ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ہوں لاکھوں سلام اس آقا پر، ہوں لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، امت کو دیا پیغام امن، طوفانوں کے رخ موڑ دیے۔ کیا لطف ان کی سیرت میں، کیا حسن ان کی صورت میں، جب سے چھڑا ہے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، درود و سلام سید الانبیاء امام الانبیاء سید الثقلین شفیع المظلمین رحمت للعالمین دی ذات اقدس تے۔ حضرات گرامی، میں دعا گو ہاں اللہ جن نے اس پروگرام اندر آئے، اللہ انہاں دا ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اللہ جنہ جنہ پروگرام رکھے ہے، بھائی غلام مرتضی صاحب، بھائی ایوب ننا صاحب، انہاں مینوں اے موقع دیتا، اللہ انہاں دا اے پروگرام کرانا، اللہ انہاں دا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اور جڑے دوسرے احباب نے، ساتھی، انتظامیہ اور دوسرے رفقا، امام و خطیب، اللہ انہاں دا حصہ پانا، کوششاں محنتاں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، انسان سوچ دے کہ میں دنیا اندر کوئی کام کراں، کاروبار کراں، میں کامیاب ہو جاؤں گا۔ جویں اسی سمجھیے کہ جنہ ساتھیاں نے آج پروگرام کرائے، یہ پروگرام دے اختتام اندر جدو ویکھن گے عوام دا بڑا سیلاب آیا ہے، خطیب پورے آئے نے، دینا سوچنا ہے کہ یار ساڈا پروگرام بڑا کامیاب ہو گیا۔ ایک کامیابیاں دنیا دیاں کامیابیاں نے، اور آخرت دی کامیابی کس طرح ملے گی؟ دنیا اور آخرت دی کامیابی کس طرح ملنی گے؟ اللہ پاک دے پیارے پیغمبر علیہ والسلام فرماندے نے، دنیا اور آخرت دی کامیابی اللہ اور اس دے رسول دے نال محبت کرن دے اندر ہے۔ میرے بھائیو، اللہ پاک دا قرآن بولیا، مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا، من یعمل من الصالحات من ذکر او انثی مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا، آؤ لوگو ذرا غور سے کرو نا، اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا، من یعمل من الصالحات من ذکر او انثی، اللہ پاک نے اعلان کر چھڑیا، جڑا بندہ نیک صالح عمل کر کے آئے گا، جڑا بندہ نیک عمل کرے گا، اللہ پاک نے فرمایا من ذکر او انثی، اللہ پاک نے مذکر دا کلیاں دا مرداں دی گل نہیں کی تھی، اللہ پاک نے کلے مرداں بندیاں دی گل نہیں کی تھی، اللہ پاک نے فرما چھڑیا من ذکر او انثی،
اللہ پاک نے فرمایا اگر مرد جناب نیک عمل کر کے آئے گا، اگر جناب عورتاں نیک عمل کر کے آن گیاں، اللہ پاک فرماتے نے میں دنیا اندر کامیابیاں عطا کر دیاں گا اور آخرت اندر جنت دے اندر جناب مقام عطا کر دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ آؤ نا لوگو دنیا دیاں کامیابیاں حاصل کرنیاں نے، آخرت دیاں کامیابیاں حاصل کرنیاں نے، آؤ رب دے قرآن دی طرف آ جاؤ۔ اللہ پاک دا قرآن بول کے فرما رہے آئے، اللہ پاک نے فرمایا میں اپنے قرآن نو دنیا واسطے جناب رحمت بنایا ہے، دنیا واسطے شفا بنایا ہے۔ اس واسطے جڑا بندہ قرآن دے نال محبت پائے گا، جڑا بندہ قرآن دے نیڑے آئے گا، دنیا دیاں کامیابیاں بھی دے دیاں گا، آخرت نو بھی کامیاب کر دیاں گا۔ اللہ اکبر۔ آؤ لوگو رب دا قرآن بولیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ مالک کائنات نے فرما چھڑیا آؤ لوگو میں اپنے قرآن نو مومنہ واسطے رحمت بنایا ہے، اپنے قرآن نو مومنہ واسطے شفا بنایا ہے۔ جیڑا بندہ قرآن دے نال زندگی وابستہ کرے گا، دنیا دیاں کامیابیاں عطا کر دیاں گا، آخرت نو کامیاب کر دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ آؤ نا لوگو ذرا غور تے کرو نا، میرے تے تساں دے پیرو مرشد جناب محمد ہجے نہیں بولے جدو میرے پاک پیغمبر دا نام آئے پیار محبت نال درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ میرے پاک پیغمبر فرماندے لوگو دنیا کہنا دیو لوگو دنیا تے رہن والو، جڑا بندہ چاہندا ہے دنیا دی کامیابی مل جائے، جڑا بندہ چاہندا ہے آخرت دیاں کامیابیاں مل جان، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ پیارے پیغمبر فرماندے لوگو جڑا بندہ اس قرآن نال محبت پائے گا، جڑا بندہ رب دے کلام نال محبت پائے گا، جڑا بندہ اللہ اس دے جناب رسول نال محبتاں کرے گا، اللہ پاک دنیا دے اندر کامیابیاں عطا کر دے گا، آخرت اندر بھی کامیابیاں عطا کر دے گا۔ آؤ نا لوگو ذرا غور کرو نا، جنہ کامیابیاں حاصل کیتیاں آؤ مثال دیندا جاواں۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا غور تے کرو نا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حبشہ تو آن والا کالے رنگ دا بلال ہے تے جناب آیا ہے میرے پاک پیغمبر نال محبت پائی ہے، آیا رب دے قرآن نال زندگی وابستہ کیتی ہے، اللہ پاک نے جنتی نواب بنا چھڑیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ نا لوگو ذرا غور تے کرو نا، ادھرو جناب سلیمان فارسی، جناب فارس تو آن والا سلیمان فارسی آیا میرے پاک پیغمبر نال محبتاں پائیاں نے نا، اللہ اکبر اللہ، آکے جناب رب دے قرآن نال محبت پائیے، اللہ پاک نے شانہ عطا کر چڑیاں نے، رب دا قرآن بولیا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آؤ لوگو اس واسطے میں کیا کرنا ہوں، اللہ پاک نے کی فرما چڑے آئے میں اینا تے راضی ہو گیا، اللہ فرماندے نے اے میرے تے راضی ہو گئے تے اللہ اینا تے راضی ہو گیا۔ اللہ اکبر۔ رب دا قرآن بولیا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آؤ لوگو اس واسطے میں عقیدت اظہار کریا کرنا ہے، رب تے او راضی تے رب اونا تے راضی، رب تے او راضی تے رب اونا تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی، میں قرآن کھول کھول کے سناواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں صحابہ تو جوانی بار جاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں تا رتبے صحابہ دے
دے سناواں جے جناب کوئی جلدا ہے تاں جلے میں جلاواں گا میں تاں رتبے صحابہ دے سناواں گا دل نہ منے جدا نال میرے چلے اللہ اکبر اللہ اللہ آؤ نا لوگو ذرا غور کرو نا نال ستے میں او یاراں کول وکھاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تاں رتبے صحابہ دے سناواں گا اللہ اکبر اللہ آؤ لوگو ذرا غور تے کرو نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار نے اللہ اکبر انہاں دنیا دے اندر بھی کامیابیاں حاصل کیتیاں نے اللہ پاک نے دنیا اندر کامیاب کر چھڑیا ہے اور آخرت اندر بھی اللہ پاک نے کامیاب کیتا ہے اللہ اکبر اللہ اتھے بس نہیں ہے میرے پاک پیغمبر جناب محمد اجے نہیں بولے اچھی آواز نال سارے کو سارے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر فرماندے لوگو اللہ پاک نے میرے صحابہ کرام دے بارے رب دا قرآن نازل کیتا اللہ پاک نے قرآن نازل کیتا رضی اللہ عنہم ورضوان یہ تے اللہ پاک نے خود کیا ہے ادھروں میرے پاک پیغمبر فرماندے اوے لوگو اگر تسی جناب دنیا اندر اگر میری سنت تانوں نہ ملے اگر تانوں میری کوئی گل نہ ملے میرے صحابہ دی سنت تے عمل کر لیا جے کامیاب ہو جاؤ گے اجے نہیں بولے پھر میں گل سناواں صحابہ کرام دی میں کیتے دا اظہار پیش کراں صحابہ کرام نال اگر محبت دا اظہار پیش کریے آؤ لوگوں صحابہ کرام نال محبت کریے نا اللہ اکبر اللہ اللہ دل دل بن خوبدار نبی دیاں یاراں دا دل دل بن خوبدار نبی دیاں یاراں دا نہیں تے بہوں ارمان کرے سے اپنا بہوں نقصان کرے سے اج تائیں وقت تائیں پڑھ لے لڑ سرداران دا لگدا انجی گل ہے بھی ایک نا خطیب صاحب سن تسی بول دے نہیں پتہ نہیں تانوں سمجھ میری نہیں آ رہی ہے مینوں تہاڈی ایک خطیب صاحب لگے سن جناب پنڈ دے اندر چلے گئے تے او سنن والے سن دوڑے مائیے جناب شعر سن لے دوڑے مائیے سن لے تے اے خطیب صاحب لگے اکھاں بند کر کے شروع ہو گئے کوئی ادھا گھنٹہ پونا لگیا تے آکھن لگے بھی دیدار تے کریے یاراں دا اکھاں کھول کے جدوں ویکھیا تے اے جناب پچھوں سارے نس گئے کسے جُتی اپنی پائی کسے دوجی پائی سارے تتر بتر ہو گئے تے قاری صاحب امام صاحب خطیب صاحب نے دیکھیا تے بندہ ایک بیٹھا ہے تے اوہی دیوار نال ٹیک لا کے تے منہ کھولا تے خراٹے پہ ماردا انہیں آکھیا واہ جاندارا واہ جوانا بڑا جناب محبت دا اظہار پیش کیتا ہی بڑا دیوانہ پروانہ ہے آکھن لگیا قاری صاحب حافظ صاحب دیوانہ کو پروانہ کو جو مرضی کو تہاڈی محبت ہے سپیکر چھڈو میں بھی جانا میرا سپیکر کرائے تھے تے اوہی صاحب تہاڈا ہوئے گا اگر نہیں سمجھ آتی تے پھر میں سپیکر چھڈا یا تسی جناب جُتی کسے دی پاؤ یا اپنی پاؤ نکل جاؤ اے تے گل چنگی نہیں اس واسطے آؤ گل سنو میرے پاک پیغمبر جناب محمد جناب اچھی آواز نال سارے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دے صحابہ نال محبت پاؤ گے آؤ لوگو ذرا غور دے کرو نا کامیاب ہو جاؤ گے آؤ ذرا غور کرو نا محمد میرے پاک پیغمبر دے صحابہ دے نال محبتاں پانیاں نے کامیابیاں لینیاں نے تے اگر میرے پاک پیغمبر دے نال محبتاں پاؤ گے کامیابیاں مل جان گیاں میرے پاک پیغمبر دے یاراں نال محبت پاؤ گے کامیابیاں مل جان گیاں اس واسطے میں کیا کرنا وا دل دل بن خوبدار نبی دے یاراں دا دل دل بن خوبدار نبی دے یاراں دا نہیں تے بہوں ارمان کرے سے اپنا بہوں نقصان کرے سے
اج تائیں وقت پڑھ لے لڑ سرداراں دا اج تائیں وقت پڑھ لے لڑ سرداراں دا جیڑا انہاں دی شان گٹاوے انہاں دی نام تو سڑدا جاوے انہاں دی نام تو سڑدا جاوے قسم خدا دی کم ہے اے غداراں دا جڑا بندہ غدار ہے وہی صحابہ دے نال دکھ کردا ہے او درا صحابہ دی نام تو انہاں دا دل تنگ ہوندا ہے سوڑا ہوندا ہے تے جڑے محبت کرنے والے نے صحابہ دے نال انہاں دا دل خوش ہوندا ہے جڑے بندے صحابہ نال محبت کردے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ یاراں نال محبت کردے نے انہاں دا دل خوش ہوندا ہے تنگ نہیں ہوندا بلکہ جناب انہاں دا ایمان بڑھ جاندا ہے اللہ اکبر اللہ آؤ نا لوگوں میں گل سناواں اللہ پاک دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دے یاراں نو کامیابیاں ملیاں نے اللہ پاک نے دنیا اندر جنت دا ٹکٹ دے چھڑیا دنیا اندر اللہ پاک نے اعلان کر چھڑیا آؤ لوگوں ذرا غور تے کرو نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے بلال رضی اللہ تعالی عنہ دنیا دے اندر نے چل دے زمین تے نے جناب پیراں دا کھڑاک جنت چنائے اللہ اکبر اللہ پاک نے دنیا اندر کامیاب کیتا ہے کیوں انہاں جناب قرآن دے نال زندگی وابستہ کی تھی میرے پاک پیغمبر دے نال محبت پائی اللہ اکبر اللہ پاک نے دنیا اندر اعلان کر چھڈیا رضی اللہ عنہم ورضوا عنہ سبحان اللہ اللہ پاک فرماتے ہیں میں دنیا اندر انہاں تے راضی ہو گیا دنیا دے اندر اللہ پاک نے جنت دے ٹکٹ عطا کر چھڈے سبحان اللہ آؤ لوگوں ذرا غور تے کرو نا اگر بندہ چاہتا ہے کہ دنیا اندر میں کامیابی مل جائے دنیا اندر کامیاب ہو جاواں اور رب دا قرآن بولیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ پاک نے فرما جڑے آئیں اوے لوگوں جڑا بندہ چاہتا ہے دنیا اندر کامیاب ہو جاواں جڑا بندہ چاہتا ہے آخرت اندر کامیابیاں مل جان اللہ پاک نے فرمایا میرے قرآن نال محبت پاؤ میرے قرآن سینے لاؤ میرے پاک پیغمبر فرماندے ان اللہ یرفع بہذا الکتاب جڑا بندہ اس کتاب دے نال محبتاں کردا ہے جڑا بندہ اس قرآن دے نال زندگی وابستہ کردا ہے اللہ پاک فرماندے نے میں اونوں دنیا اندر کامیابیاں گادیاں دیڑیاں نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ پاک نے فرمایا میں اس مومن بندے واسطے اس قرآن اندر شفا بھی رکھ چڈی اس مومن بندے واسطے رحمت بھی رکھ چڈی دنیا اندر جنوں شفاواں مل جان جنوں رحمت مل جائے وہ دنیا اندر کامیاب ہو جاندا ہے آؤ لوگوں کامیابیاں حاصل کرنا چاہندے ہو رب دے قرآن نال محبتاں پاؤ میں بھی پیغام دینا چاہنا وا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بخاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بخاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بخاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے میں قرآن دے نال جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں آؤ لوگوں ذرا غور تے کرو نا جڑا بندہ میرے رب دے قرآن دے اندر جڑا میرے پاک پیغمبر علیہ والسلام دی سنت عمل کرنے والا بن جاندا ہے جڑا بندہ قرآن دے نال محبتاں کرنے والا بن جاندا ہے اللہ پاک دنیا اندر بھی کامیابیاں عطا کر دیندے نے دنیا اندر کامیاب کر چھڑدے نے آخرت اندر بھی کامیابیاں دے چھڑ دے آؤ نا لوگوں ذرا غور تے کرو نا میرے پاک پیغمبر فرماندے ان اللہ
یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں جنہاں نو لوکاں نے دنیا اندر کمی سمجھیا، جنہاں نو لوکاں نے کمزور سمجھیا، اللہ پاک نے انہاں نو شاناں عطا کیتیاں، انہاں نو کامیابیاں دے چھڑیاں، اللہ پاک نے انہاں نو جناب دنیا اندر کامیاب کر چھڑیا۔ فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، جڑے بندے نے نا قرآن نال محبت پائیں، اللہ دے سونے کلام نال محبت پائیں، اللہ پاک نے دنیا اندر اونچیاں کر چھڑیا، دنیا اندر کامیابیاں دے چھڑیاں۔ اللہ اکبر۔ آؤ نا لوگو ذرا غور تے کرو نا، مصلی دے اُتے قاری صاحب موجود ہوندے نے، اے جناب حافظ دے قاری موجود نے، اے جناب کسے بھی قوم دے نے، جدو جناب انہاں دے پیچھے جناب بڑا چودھری بھی کھڑا ہوئے، انہاں دے پیچھے جناب نماز اندر، انہاں دے پیچھے جناب کوئی وڈیرا کھڑا ہوئے، جناب بینک بیلنس دا مالک کھڑا ہوئے، جناب مربیاں دا مالک کھڑا ہوئے، جناب پیچھے صدر پاکستان کھڑا ہوئے، ادو تک رکوے نہیں جا سکدا جدو تک حافظ قرآن اللہ اکبر دا کش نہیں دے دیندا۔ میرے خیال گل سمجھ نہیں آئی۔ جڑا بندہ قرآن دے نال محبت پاندا ہے، قرآن نو سینے لاندا ہے، قرآن دے نال جناب پیار پاندا ہے، اس طرح جویں زندگی وابستہ کردا جویں قرآن کہندا ہے، اللہ پاک انہوں دنیا اندر کامیابیاں عطا کر چھڑدے نے۔ آؤ لوگو اللہ پاک دے قرآن نال محبت پاؤ، اللہ پاک دے قرآن نال زندگی وابستہ کرو، دنیا اندر بھی کامیابیاں مل جان گیاں۔ آؤ لوگو ذرا غور تے کرو نا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آؤ لوگ انہاں دے صحابہ، میرے پاک پیغمبر دے صحابہ نو اللہ پاک نے دنیا اندر کامیابیاں دیتیاں نے۔ آؤ کیویں کامیابیاں لیاں؟ انہاں جناب میرے پاک پیغمبر نال محبت پائی، سچی محبت پائی، اللہ پاک دے قرآن دے نال سچی محبت پائی۔ آؤ لوگو میرے پاک پیغمبر جناب شروع اسلام ہے، آقا علیہ السلام لوگاں نو رب دی دعوت پہ سنان دینے، رب دا قرآن پہ سنان دینے۔ اجے شروع اسلام ہے، ایک کافر میرے پاک پیغمبر نو تکلیفاں پہ دن دینے، ایک کافر میرے آقا علیہ السلام نو تنگیاں تکلیفاں دن دینے۔ اللہ اکبر اللہ۔ ایک کافر ابو رافع نامی، اے جناب قلعے دے اندر ہے، قلعے دار ہے، اندے کول قلعہ بڑا ہے، اندے کول جناب فوجی زیادہ نے، اندے کول طاقت بڑی ہے۔ اے میرے پاک پیغمبر نو گالیاں دیندا ہے، نعوذ باللہ، نازیب الفاظ بولدا ہے، میرے پاک پیغمبر دے بارے شان دے اندر گستاخیاں کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک صحابی ہے، انہاں دا نام عبداللہ بن عتیق ہے نا، اے صحابی جناب جرت مند صحابی ہے، اے میرے پاک پیغمبر نال محبت کرنے والا ہے۔ آؤ لوگو جنہ صحابہ نے محبتاں کیتیاں، جان دی پرواہ نہیں کیتی، خطرے دی پرواہ نہیں کی تھی۔ اللہ اکبر اللہ۔ عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ انہاں سوچیا اے جناب ظالم تے کافر میرے پاک پیغمبر نو میرے آقا نو گالیاں دیندا ہے، اے جناب اے کافر جڑا میرے پاک پیغمبر نو نازیب الفاظ بولدا ہے، اینو میں ایندا جناب قلعہ کما کرانا۔ اللہ اکبر اللہ۔ ہن بندہ گلا ہے لیکن جرت مندی دا اظہار کیتا ہے، میرے پاک پیغمبر نال محبت دا اظہار کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن کلا ہی ہے، اے جناب کافر کول فوج بھی بڑی ہے، کافر جناب طاقتور بھی بڑا ہے۔ اللہ اکبر ہے۔ آؤ لوگو ذرا غور تے کرو نا، اج صحابی دے ایمان تے غور کرو نا، صحابی دے یقین تے غور کرو، صحابی دی محبت تے غور کرو نا، پھر اللہ پاک نے کامیابیاں پھر کیوں نہ دیندا اللہ پاک، اللہ پاک دنیا اندر کیوں نہ اعلان کردا۔ اللہ اکبر۔ جنت دی ٹکٹاں کیوں نہ اللہ پاک وندا۔ اللہ اکبر اللہ۔ اے صحابی جناب کلا ہی ہے، انہیں جناب تلوار اٹھائیے، ہن اے جناب قلعے دے سامنے چلا گیا، قلعے دی دیوار جس دروازے دے اندر دروازے دے کول پہنچ گیا۔ اللہ اکبر اللہ۔ ہن قلعے دا جڑا شیڈول سی رات دا کہ شام جدوں ہوندی تے اودوں جناب قلعے دا جدوں دروازہ بند ہون لگدا تے سے جناب لوگ قلعے دے جڑے کھڑے ہوندے سن نا چوکیدار، ان لوگاں نو آواز دیندے کہ جن نے اندر داخل ہونا ہے ہو جائے، جن نے باہر جانا ہے چلا جائے، قلعے دا دروازہ بند ہون لگے تے انہاں جناب اعلان کر دیں اے صحابی عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ انج کر کے جناب دروازے دے سامنے جا کے پیشاب دے بہانے بیٹھ جاندے، اور لوگ جناب جدوں اعلان ہویا نا لوگ داخل ہون لگے، جدوں جناب قلعے دار نے چل چوکی
चौकीदार ने ऐलान किया, किला बंद होने लग्या, दरवाजा बंद होने लग्या है, कोई जिन्ने अंदर जाना है चला जाए, जिन्ने बाहर जाना है चला जाए। अल्लाहु अकबर। अल्लाह अब्दुल्ला बिन अतीक रजी अल्लाह तआला अन्हु इंज करके बैठे ने और जनाब जल्दी दे नाल जदों लोग अंदर दाखिल होने लगे, इन्हां दे नाल अंदर दाखिल हो गए जनाब जुरतमंदी दे नाल और जनाब जोश दे नाल। अल्लाहु अकबर। कल्ले बंदे ने लेकिन मेरे पाक पैगंबर नाल मुहब्बत बड़ी है, मुहब्बत बड़ी, जान दी परवाह नहीं की थी। अल्लाहु अकबर। हुण अंदर दाखिल हो गए, हुण लोग सोचते ने कि जनाब कल्ला किवें पहुंचांगा। अल्लाहु अकबर। हुण लाम रात नूं लोगां दे सौण दा इंतजार करन लग गए, छुप जांदे ने लोग। जदों सौ गए ना, ये निकले ने जनाब मेरे पाक पैगंबर दे सहाबी जनाब मुहब्बत करने वाले, ये जनाब निकले ने रात दे टाइम अंदर छुपदे छुपांदे इस काफर दे जनाब घर अंदर पहुंचे, इस काफर दे कमरे अंदर पहुंचे। इत्थे पहुंच करके इस काफर दी जनाब गर्दन उतार छड्डी। अल्लाहु अकबर। अल्लाह इहदे गर्दन ते वार कीता, इहनू जनाब जहन्नम वासिल कर छड्डिया। अल्लाहु अकबर। हुण जदों वापस होण लगे ने, जदों वापस जाण दा टाइम आया, हुण टाइम की है जनाब रात दा टाइम है, अद्धी रात दा टाइम है। वापस जाण वास्ते रास्ता कोई नहीं, वापस जाण वास्ते रास्ता कोई नहीं। रास्ते दे अंदर जेड़े चौकीदार खड़े ने उन्हां दे जनाब जगर टकरा हो गया, वो बंदे ज्यादा सन्ना। अल्लाहु अकबर। हुण सोचदे ने जावां ते केड़े पासे, लेकिन फिर जनाब जुर्रतमंदी दा इजहार कीता और जनाब दीवार किले दी दीवार ते चढ़े। हुण दीवारां बहुत उच्चियां सन, किलियां दी दीवारां बहुत उच्चियां होया करदियां ने, जदों पहले उन्हां डिफेंस वास्ते बनाए बहुत उच्चियां उच्चियां दीवारां। दरवाजे अंदर जान लगे थे, अगों चौकीदार खड़े, फौजी खड़े, लेकिन कल्ला बंदा है, चौकीदारां कोलों गुजर नहीं सकदा। अल्लाहु अकबर। हुण जनाब दीवार चढ़ी है, दीवार दे उत्तों छलांग मार छड्डी है, जदों नीचे गिरे ने ते लत्त टुट जांदी है, पिंजनी तो लत्त टुट जांदी है। अल्लाहु अकबर। अल्लाह लत्त जदों टुटी है मेरे पाक पैगंबर दे सहाबी, प्यारे सहाबी दी अब्दुल्ला बिन अतीक दी, लेकिन जनाब डिगदे टहंदे मेरे पाक पैगंबर कोल पहुंचे। आका अलैहिस्सलातु वस्सलाम कोल जदों पहुंच जांदे ने, आका अलैहिस्सलातु वस्सलाम नू जाके खुशखबरियां सुनाइयां। आका जी मैं तुहाडे जनाब दुश्मन दा किला गमा करके आ गया, तुहाडे दुश्मन नू जहन्नम वासिल करके आ गया। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर नू खुशखबरियां सुनाइयां ने, आका अलैहिस्सलातु वस्सलाम खुश होए ने। अल्लाहु अकबर। नाल ही कहंदे आका जी एक मसला बन गया, एक मसला पेश आ गया, एक परेशानी बन गई। मेरे पाक पैगंबर फरमांदे ओ यारा दस ते सही ना की परेशानी है। अल्लाहु अकबर। आकन लगे आका जी मेरी लत टूट गई, जदों मैं छलांग मारी सी उदों जनाब नीचे लत टूट गई। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर फरमांदे यारा ओ बसुत रिजलेक, यारा लत अगे कर सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर ने ये फरमाया यार लत अगे करना। अल्लाहु अकबर। जदों लत अगे कीती मेरे पाक पैगंबर ने जिक्र करके लोहा मुबारक लाया। ये सहाबी कहंदा है जनाब इंज हुलत इंज होगी जिवें कदे टूटी नहीं सी ना। अल्लाहु अकबर। ये सहाबी कहंदे ना हड्डियां भी जुड़ गईयां, पीड़ा भी मुक गईयां। फरमाया जदों मेरे पाक पैगंबर ने लब लाया हड्डियां भी जुड़ गईयां, पीड़ा भी मुक गईयां, इंज जुड़ गई लत जिवें टुटी नहीं सी। अल्लाहु अकबर। अल्लाह इस वास्ते मैं अकीदत दा इज़हार करया करना वा। हो लब लगियां पीड़ा मुकियां ने, हो लब लगियां पीड़ा मुकियां ने, जुड़ गईयां हड्डियां टुटियां ने, भुखा मुकियां ने लश्की दियां वाशाना बदर मुनीर दियां। अल्लाहु अकबर। अल्लाह आओ लोग जरा गौर करो ना, आओ जरा गौर करो। जिन्ना दे दिल अंदर ठंड पै जाए उच्ची आवाज नाल सुभान अल्लाह कह देना। ओ वाशाना बदरी मुनीर दियां, वाशाना बदरी मुनीर दियां, ओदी जुत्ती उतों मैं पग वारां, ओदी जुत्ती उतों मैं पग वारां, ओ कली पग की सारा जगवारां। अल्लाहु अकबर। अल्लाह वो कली पग की सारा जगवारां, नहीं रीसा शीमद वीर दिया,
وا شانہ بدری منیری دیاں وا شانہ بدری منیری دیاں اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر دی گل آئی ہے نا اس واسطے میں کیا کرنا وا میرے پاک پیغمبر سونے میرے جناب کملی والے دی گل آئی ہے اللہ اکبر اللہ او کلی پگ کی سارا جگ واراں او کلی پگ کی سارا جگ واراں آؤ ذرا غورتے کرو نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی پیارے نے انہاں جناب میرے پاک پیغمبر نال محبتاں پائیاں نے نا اللہ اکبر جناب موت تو نہیں ڈرے کلے سن جا کے جناب میرے پاک پیغمبر نال محبت پا کے اللہ پاک دے قرآن نال محبتاں پائیاں جا کے کلیاں جا کے جہنم دے اس بندے نو جہنم واصل کیتا اس کافر نو جہنم واصل کیتا آؤ لوگو اگر میرے پاک پیغمبر دی سنت نال محبت کرانگے اللہ پاک سانو ایمان بھی پختہ دے دے گا جرتاں بھی دے چھڑے گا اگر اللہ پاک دے قرآن نال محبتاں پاوانگے اللہ پاک جناب دنیا دے اندر بھی کامیابیاں تا کر دے گا اللہ اکبر اللہ آؤ نا لوگو ذرا غور کرو نا ایک قرآن جڑا جناب شانہ والا ہے ادھے نال جڑا بندہ محبت پاندا ہے وہ بھی شان والا بن جاندا ہے اللہ اسمان تو جناب نازل کرنے والا جناب قرآن نازل کرنے والا وہ بھی آلہ ہے تے جناب جڑا لے کے آیا ہے وہ بھی آلہ ہے جڑے جناب سینے تے نازل ہویا وہ پوری کائنات نالو آلہ ہے اللہ اکبر اس واسطے میں عقیدت دا اظہار کریا کرنا رب دا قرآن کی کہندا ہے نزل علی محمد اللہ اکبر اللہ اگر میرے پاک پیغمبر دا جدو نام آئے درود اچھی آواز نال پڑھیا کرو میرے پاک پیغمبر دا جدو نام آئے نا جڑا بندہ ایک باری درود پڑھ دا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان دے جڑا بندہ میرے تے ایک باری درود پڑھ دا ہے اللہ پاک تین نعمتاں تا کر چڑھ دینے 10 نیکیاں دے چڑھ دینے 10 گناہ معاف کر چڑھ دینے اور 10 جناب اللہ پاک گریڈ ودا چڑھ دینے اللہ اکبر اللہ آؤ نا لوگ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے نزل علی محمد رب دا قرآن بولیا نازل بہی روح الامین ایک کیڑا کتاب ایک کیڑی کتاب ہے جن نال زندگی وابستہ کرن نال دنیا دیاں کامیابیاں مل جاندیاں ایک کیڑی کتاب ہے نا دنیا دے اندر اگر ادھر پیار پان نال اللہ پاک کامیابیاں تا کر چڑھ دینے آؤ نا لوگ اللہ پاک دا وہ سونا کلام ہے اللہ پاک دا وہ پیارا کلام ہے جدے جناب میرے پاک پیغمبر دے سینے تے نازل کیتا ہے اس واسطے میں کیا کرنا عقیدت دا اظہار کریا کرنا اتارا ہے اللہ نے قرآن جن پر ہو لاکھوں درود و سلام ان پر اتارا ہے اللہ نے قرآن جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر ہو جا جا کے پیارا جو غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا ہو جائے جا میری یہ قربان ان پر ہو لاکھوں درود و سلام ان پر کن پر درود و سلام دو عالم کی رحمت جو بن کر آیا دو عالم کی رحمت جو بن کر آیا وہ ختم نبوت کا ہے تاج پایا ہو گئی نبوت ہے اتمام جن پر وہ لاکھوں کروڑوں سلام پر آؤ لوگو میرے پاک پیغمبر دی گل آئی اس واسطے میں سناندا جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی گل آئی میں جناب چند فکرے سناندا جاواں اللہ اکبر اللہ اوے جد ہر کوئی ڈولے گا اوے جد ہر کوئی ڈولے گا اوتھے بس ایک تیرے لئی ایک سونا ہی بولے گا
जिंदू जिन्हों दिल दे अंदर जिंदे ठंड पै गई, क्योंकि मेरे पाक पैगंबर ने कल क़यामत वाला दिन होएगा, मेरे पाक पैगंबर अपने उम्मतियां नू जनाब लैके जन्नत च दाखिल होणगे। अल्लाहु अकबर अल्लाह। आओ गल सुनांदा जावां, गल निकल आई, गल सुना दियां। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम फरमांदे, जदों कल क़यामत वाला दिन होएगा, जेड़ा बंदा कामयाब बंदा होएगा ना, जेड़ा मेरे पाक पैगंबर नाल मोहब्बत करने वाला होएगा, कल क़यामत वाला दिन होएगा, मेरे पाक पैगंबर फरमांदे मैं अल्लाह दे सामने सजदे रेज़ हो जावांगा, सजदे दे अंदर लेट जावांगा, अल्लाहु अकबर, सजदे अंदर पै जावांगा। अल्लाह पाक फरमानगे ओ मेरे नबी, ओ मेरे पाक पैगंबर सर उठाओ ना। एक मेरे पाक पैगंबर फरमांदे ने मैं कहवांगा उम्मती उम्मती रब्बे आए मेरे रब मेरी उम्मत, रब्बे उम्मती अल्लाह मेरी उम्मत। मेरे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह फरमाएगा मेरे सोनिया सर ते चुक ले 70,000 जनाब 70,000 उम्मती जन्नत ले जा। मेरे पाक पैगंबर फरमांदे ने मैं सिर नहीं झुकना। अल्लाहु अकबर अल्लाह। अल्लाह पाक फरमाएगा सोनिया 70,000 दे नाल होर 70,000 जन्नत ले जा। मेरे पाक पैगंबर फरमांदे मैं फिर भी सर नहीं झुकना। मेरे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह पाक फरमाएगा उस तो इलावा 70,000 दे नाल 70,000 दे नाल 70,000 ले जा। अल्लाहु अकबर अल्लाह। मेरे पाक पैगंबर फरमांदे मैं फिर भी सर नहीं झुकना। मेरे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह फरमाएगा सोनिया हुण सिर चुक ले जिवें कहंदा जावेगा मनदा जावांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर नूं अल्लाह पाक फरमाएगा जिवें कहंदा जाएगा जिन्नू जिन्नू लैके जाना चाहेगा मैं जनाब मनदा जावांगा। अल्लाहु अकबर। आओ लोगो जरा गौर करो ना, मेरे पाक पैगंबर ने ओनू नाल लैके जाना जेड़ा बंदा दुनिया दे अंदर मेरे पाक पैगंबर नाल मुहब्बतां करदा होएगा, जेड़ा बंदा मेरे पाक पैगंबर नाल जनाब मुहब्बतां ते अकीदत करदा अकीदत रखदा होएगा। अल्लाहु अकबर अल्लाह। इस वास्ते मैं क्या करना वा ओ जद हर कोई डोलेगा, ओ जद हर कोई डोलेगा ओथे बस एक तेरे लिए एक सोना ही बोलेगा। मैं किताबां विच पढ़े आए ओ मैं किताबां विच पढ़े आए जग नूरो नूर होया चन आमिना दा चढ़े आए। अल्लाहु अकबर अल्लाह। आओ लोगो जिंदे दिल दे अंदर ठंड पै जाए जेड़ा जनाब मेरे पाक पैगंबर नाल मुहब्बत करने वाला वो जनाब उच्ची आवाज नाल सुभान अल्लाह कह देवे। अल्लाहु अकबर। ते पता जिंदगी दा चट कोई नहीं, ओए पता जिंदगी दा चट कोई नहीं, जिथे सोने कदम रखे ओथा जन्नत तो कट कोई नहीं। जेड़ा जमांदरू गूंगा ओ चुप, बाकी सारे कल बोलो सुभान अल्लाह। होते ओथा जन्नत तो कट कोई नहीं। ओए वादा यार दीवाने दा, ओए वादा यार दीवाने दा जोड़ विखा मैनू हस नैन दे नाने दा। जेड़ा जनाब नहीं बोलता दूजे दे कान नाल ला के को सुभान अल्लाह। जेड़ा नहीं बोलता जेड़ा बोलता पिया दे कान दे नाल जोर नाल को सुभान अल्लाह। ओदी जुत्ती उत्तों पग बारां, ओए ओदी जुत्ती उत्तों पग बारां, कली पग दी गल कीए मैं ते सारा ही जग बारां। ओदी जुत्ती उतो पग बारां, ओ कली पग दी गल कीए मैं ते सारा ही जग बारां। अल्लाहु अकबर। ओ कोई मदीने दी लोगिए, ओ कोई मदीने दी लोगिए जिद लाड़े असी लगिया ओदे वर्गा ना कोई।
जिद लाड़े असी लगे ओ दे वर्गा न कोई है। ओ कोई मदीने वाले मुँह सोने आए, ओ कोई मदीने वाले मुँह सोने आए। एक सोना तू लगने दूजा फिर भी तू सोने आ। जनाब उच्ची आवाज नाल कह दो नहीं बोलना तो फिर मैं होर अगली गल सुनावा। अगर मेरे पाक पैगंबर नाल अकीदत दा इज़हार है, अगर मेरे पाक पैगंबर नाल मुहब्बत है, आओ लोगो ये गल सुनावा तो जनाब उच्ची आवाज नाल सुभान अल्लाह कह देना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मैं जनाब अकीदत नाल क्या करना वा। ओ साडा सोहना पीर लसानी नी, साडा सोहना पीर लसानी नी, माई आमीना दा दिल जानी नी, जिब्राइल जी दा दरबानी नी, असी ताबे उस सरकार दिया। करो ताबे आधारियां लोगो मेरे मकी मदनी सरकार दिया। जड़ा बंदा ताबेदारी करेगा वो कामयाब है। इस वास्ते मैं गल सुनांदा पिया वां। करो ताबेदारियां लोगो मेरे मकी मदनी सरकार दिया, मेरे मकी मदनी सरकार दिया। दो जग विच दुमा पईयां जिदे सोहने जे किरदार दिया। अल्लाह अकबर अल्लाह। आओ ना लोगो जरा गौर ते करो ना। ओ साडा मुर्शिद कमली वाला है, ओ साडा मुर्शिद कमली वाला है, सारी दुनिया नालों वाला है। दो जग जिदामत वाला है, दो जग जिदामत वाला है, सानू तांगा ओदे दीदार दिया। मैनू अजे लगदा तुहानू तांगा कोई नहीं दीदार दियां, मेरे पाक पैगंबर दे दीदार दी तांग कोई नहीं। इस वास्ते चुप बैठे हो। मैं ते जगान वास्ते बाकी तकरीरां बाकी जनाब उलमा करनगे, खुताबा करनगे। अल्लाह अकबर अल्लाह। मैं जनाबा दोबारा जुमला पेश करांगा, दोबारा जुमला पढ़ांगा। जिन्नू मेरे पाक पैगंबर दा इंतजार है, जनाब दीदार करन दा इंतजार है, उच्ची आवाज नाल सुभान अल्लाह कह देना। ओए साडा मुर्शिद कमली वाला है, ओ साडा मुर्शिद कमली वाला है, सारी दुनिया नालों वाला है। चलो सारा मुर्शिद कमली वाला है, सारी दुनिया नालों वाला है। दो जग जिदामत वाला है, सानू तांगा ओदे दीदार दिया। करो ताबे आधारियां वीरो मेरे मकी मदनी सरकार दिया। आओ लोगो जरा गौर करो जना। हुण मैं जुमला पढ़ांगा, मैनू यकीन है तुसी सारे बोलोगे, मैनू यकीन है इस जुमले ते सारे बोलोगे। चांद से तशबीह देना ये भी कोई इंसाफ है, चांद के मुंह पे से आईया मेरे मदनी का चेहरा साफ है। अल्लाह अकबर अल्लाह। आओ लोगो जरा गौर ते करो ना। सोना मुखड़ा ते होंठ गुलाबी ने, ओ सोना मुखड़ा ते होंठ गुलाबी ने, ताइयों होए कुर्बान सिहाबी ने। अज सिफतां कर दे वहाबी ने, उस दुखियां दे मन ठार दियां। मैं लगदा तुसी सिफत नहीं करदे मेरे पाक पैगंबर दी। जेड़े चुप बैठे हो, जेड़े खामोश बैठे हो, जेड़े हिलदे नहीं पे। अल्लाह अकबर अल्लाह। आओ ना लोगो जरा गौर ते करो ना। जेड़ा जनाब मेरा जिंदे मेरे पाक पैगंबर नाल मोहब्बत करदा है, जेड़ा जनाब पक्का वहाबी ते मेरे पाक पैगंबर नाल मोहब्बत करने वाला, जुमला सुन के उच्ची आवाज नाल सुभान अल्लाह कहो। अज सिफतां कर दे वहाबी ने, उस दुखियां दे गम खार दियां। करो ताबे आधारियां वीरो मेरे मकी मदनी सरकार दियां। आओ लोगो जरा गौर करो, मैं जुमला पढ़ा। इधरली साइड नहीं बोलती जनाब, ये भी बोल के अपना जनाब अकीदत दा इज़हार करो। मैं झूठ बोला ते क्यों बोला, मैं झूठ बोला ते क्यों बोला, मेरा मुर्शिद सब तो सोना, मेरे मुर्शिद वर्गा जगते लोगो होया ते ना कोई खोना। मेरे मुर्शिद वर्गा लग जगते लोगो होया ते ना कोई खोना। विच मदीने मुर्शिद सुता उचियां शाना वाला, ओदे नेड़े जांदा नी ओ जेड़ा अंदरों काला। ओ देवे रब दा कुरान आवाज़ां नी,
میری ماواں بہناں سندیاں پئی انہاں نوں میں پیغام دیاں انہاں نوں میں پیغام دیاں پیغام سناواں اوے دیوے رب دا قرآن نے آوازانی رکھ روزے پڑھو نمازانی کرو پردے پڑھو نمازانی نالے ہر دم خدمت کریا کرو نالے ہر دم خدمت کریا کرو سر اپنے دے سردار دیاں کرو تابعداریاں ویرو کرو تابعداریاں بہنوں میرے مکی مدنی سرکار دیاں اللہ اکبر میں اس واسطے کیوں کیا ہے سر دے تاج دیاں خدمتاں کریا کرو میریاں بیبیاں بہناں سن دیاں پیاں نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں معراج والی رات گیا معراج والی رات ویکھیا نا اللہ پاک نے میں جنت دی سیراں کرائیاں اللہ پاک نے جدوں میں جہنم دکھائی جہنم اندر ویکھیا جناب بیبیاں عورتاں زیادیاں جہنم اندر نے اللہ اکبر اللہ عورتاں زیادیاں جہنم اندر میرے پاک پیغمبر نے لوگاں نوں عورتاں نوں کہیا نا او یا معاشر النساء عورتاں دی جماعت میں جہنم اندر ویکھیا تہاڈی جناب کثرت زیادہ ہے اللہ اکبر سوال ہویا آقا جی کس کی وجہ ہے کی مسئلہ ہے آقا فرماندے نے عورتاں اپنے خامدان دی ناشکری کردیاں نے اپنے خامد دی ناشکری کردیاں نے اس واسطے جہنم اندر جان گیاں اس واسطے زیادہ جہنمی نے اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے کہ عورتاں جڑیاں نے اپنے خامدان دی ناشکری کردیاں تے اج دے دور دیاں گلاں جڑیاں عورتاں نے نا او ساری زندگی بندہ کوشش کردا ہے محنتاں کر کے انہوں آسانیاں دیندا ہے محنتاں کر کے کوششاں مزدوریاں کر کے اپنی گھر والی نوں جناب آسانیاں دیندا ہے تے ایک دن کتے پریشانی آ جائے نا تے کہندی جدوں دی تیرے گھرے آئی کدے سکھ ویکھیا ہی نہیں ساری زندگی دی جناب کی تھی قدری کھوج پا کے تے جناب آندی ہے میں جدوں دی تیرے گھر آئی سکھ نہیں ویکھیا اس واسطے میرے پاک پیغمبر فرماندے نے جڑیاں عورتاں نے اے زیادہ جہنم وچ ہون گیاں کیوں اپنے خامدان دی ناشکری کردیاں نے میرے پاک پیغمبر نے فرمایا کامیابی دا راستہ پھر دسیا کہ کامیاب کیویں ہون گیاں میرے پاک پیغمبر نے فرمایا یا معاشر النساء جناب استغفار کریا کرو استغفر اللہ اللہ دو معاف منایا کرو اللہ اکبر اس نے فرمایا صدقہ خیرات کریا کرو فرمایا صدقہ خیرات کریا کرو تے اللہ نو منایا کرو اللہ پاک نے تانوں جناب جہنم چوں کڈ کے زادیاں دے کے جنت داخل کرے گا اللہ پاک دنیا اندر بھی کامیابیاں عطا کرے گا اس واسطے میں اپنے بات نو پورا کراں جناب ذرا غور کرو نا دیوے رب دا قرآن آوازانی رکھو روزے پڑھو نمازانی کرو پردے پڑھو نمازانی نالے ہر دم خدمتاں کریا کرو سر اپنے دے سردار دیاں کرو تابعداریاں بہنوں میرے مکی مدنی سرکار دیاں ایک اور میں پیغام دیواں اگر کوئی گویاری پہن منگا پوا لے آ چوڑیاں منگا پوان چلیے کی جواب دینا میریاں پہنا نے سانو لوڑ نہیں تیریاں ونگاں دی سانو لوڑ نہیں تیریاں ونگاں دی تو مستانی ملنگاں دی نی لا چھڑی چادر سنگاں دی اے عادت نہیں ابرار دیاں کرو تابعداریاں ویرو میرے مکی مدنی سرکار دیاں کرو تابعداریاں بہنوں میرے مکی مدنی سرکار دیاں میرے بھائیو آخر جڑا پروگرام کرن دا تقریر سنان دا بیان سنان دا واز سنان دا مقصد یہی ہے کہ اللہ پاک سن دنیا اندر کامیاب کر دے اسی کچھ حاصل کر کے لے جائیے اسی جناب ایتھے آنے ہیں پروگرامات جانے ہیں سنن واسطے اسی جناب بیٹھتے ہیں جدو ٹردے ہیں اٹھن لگتے ہیں تے پلہ جھاڑ کے ٹر جانے ہیں میرے بھائیو ایک گل پلے بن کے لے جایا کرو کہ اگر کوئی گل سنائے کہ کامیابی کس طرح ملتی ہے تے کامیابی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت اندر ملتی ہے میرے بھائیو کامیابی اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرے نبی نال محبت کرے گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ جڑا بندہ چاہندا ہے کہ اللہ پاک میرے نال محبت کرے اللہ پاک فرماندے نے انہوں چاہیے کہ میرے نبی نال محبت کرے اللہ پاک ادھر نال محبت کرے گا اللہ پاک انہوں دنیا اندر کامیاب کرے گا اللہ تو دعا ہے جتنا سنیا سنایا اس سے عمل کرنی توفیق عطا فرمائے اور اللہ پاک جن نے آئے نے اللہ انہاں دا آنا قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ